اگر اساں چاہنے ہاں بھئی دیکھاں کہ کہیں بندے نے اخلاق کنی کہیں بندے کو اساں سمجھنا چاہنے ہاں بھئی اے بندہ کنی آ رہے ہاں جی بار یعنی کہ اس دا رہن سہن دا طریقہ ہو رہے تھے، لیکن اساں یہ سمجھنا چاہنے ہاں بھئی اے بندہ ہے کنی یار، اس کو پرکھنا چاہنے ہاں، اس کو جانچنا چاہنے ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا بھئی اگر اس کو تم سمجھنا چاہنے ہو تو وان کی تے پہلے اس تے گھر والا کو پتہ کرو بھئی اس تے گھر والا دے نال اس دا رویہ کنی آ رہے، گھر والا دے نال اس دا انداز کنی آ رہے، گھر والا دے نال اس دا رویہ کنی آ رہے، گھر والا دے نال اس دا رہن سہن دا طریقہ کنی آ رہے کہ گھر والا تے اپنے دوستاں کو ترجیح دینے یا ہی اکھاں چا بھئی سگے رشتہ داراں دے نال، سکے ماں پیو دے نال، سکی بہن دے نال سارے تعلقات اچھے نہیں ہونے، یعنی کہ انہاں نال ساڈے بولن دا انداز اچھا نہیں ہونا۔ بار واسطے اساں لوگاں واسطے نمونہ بننا چاہنے ہاں بھئی فلانا میرا بھرا ہے، فلانی جناب میرے منہ بولی بہن ہے، یہ شریعت دے مسائل ہیں۔ یعنی کہ اگر اساں اپنی گھر والی بہن کو صحیح عزت نہ دینے، باہر یہ بے شک اساں منہ بولیاں بہنا بناوا دے، اس کو اسلام سکو منع فرمیندا ہے۔